ایک نعت ہے جو پوری دنیا میں سنی جاتی ہے۔ انہوں نے کہا کہ پنجابی۔ میں ایک عمر کی بات کر رہا ہوں، حضرت عمر کی نہیں، کسی کی عمر کی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کی نہیں، کسی کی عمر کی بات کرنے والا ہوں۔ وہ کس کی عمر کی بات کر رہا ہوں؟ خالد حسنین کی عمر کی بات کر رہا ہوں۔ اس کی عمر کا حال پیش کرتا ہوں، کیونکہ اس نے جب مجھ سے یہ نعت سنی، اسی لحاظ سے سنی۔ آپ نے پنجابی کا کہا، سنیے پنجابی۔ ہاں، ہاں، ہو وقتے غلام میں عربیاں دی، ہواں کتے غلام میں عربیاں دی، عربی کرن منظور بہار آ جائے۔ اجڑ چاردی پھراں میں عربیاں دے، میرے عشق تے ہور نکھار آ جائے۔ تے چماں پیر مدینے دے کتیاں دے، میرے عشق تے ہور نکھار آ جائے۔ اس لئی سردار میں لواں ترلے، کملی والے نوں میرے تے پیار آ جائے۔ اس عمر کی بات سنیے، خالد حسنین کی عمر کی بات کرتا ہوں۔ کہتے ہیں کہ میری عمر مدینے دے ٹبیاں دی تصویر بناؤندیاں گزر گئی۔ میری عمر مدینے دے ٹبیاں دی۔ او لوکو، میں کڈا چنگا رہیا واں، میری عمر مدینے دے ٹبیاں دی تصویر بناؤندیاں گزر گئی۔ سرکار نوں چیتے کر کر کے بس نیر وہاؤندیاں گزر گئی۔ میری عمر مدینے دے ٹبیاں دی۔ اب آپ جا کے دیکھیں، خالد حسنین کی قبر پہ روز دیا جلتا ہے، جمعرات کو نہیں، روزانہ ہی جلتا ہے۔ اس کی وجہ کیا ہے؟ تخیلات میں میں نے پوچھا کہ یہ کیا؟ تو مجھے کہتے ہیں تخیل میں کہ جدوں سورج چھپدا رات ویلے، ہر طرف اندھیرا چھا جاندا، او سوہنے دیاں یاداں دے دیوے ہر روز جگاؤندیاں گزر گئی۔ میری عمر مدینے دے ٹبیاں دی۔ کہتے ہیں صابر بھائی، کی دساں کیویں گزر گئی، میں کی دساں کیویں گزر گئی، میں کی دساں کیویں گزر گئی۔ او بس گزر گئی جیویں گزر گئی، کجھ راہواں تک تک گزر گئی، کجھ اوسیاں پاؤندیاں گزر گئی۔ میری عمر مدینے دے ٹبیاں دی۔ میں عالم تخیلات وچ میں کہیا، خالد بھائی، اللہ تہانوں سلامت رکھے، تسی میرے توں عمر چ بہت چھوٹے ہو اور تہاڈی عمر کس طرح گزری، ایہہ عجیب جیہی گل ہے۔ تے مینوں کہن لگے، سنو بھائی جی، کہ میں چلے وظیفے نہیں کیتے، میں چلے وظیفے نہیں کیتے، ہک عمل کمایا دنیا تے۔ میں کہیا کی؟ ان ڈٹھیاں اوہدیاں جھوکاں ول، بس بس سر نوں جھکاؤندیاں گزر گئی میری عمر مدینے دے ٹبیاں دی۔ آخری شعر، اللہ اکبر۔ قبر چ چلے گئے۔ او سردار فرشتیاں قبر دے وچ، او جدوں پچھیا کیویں، کیویں، کیویں گزر گئی، تے میں دسیا اے بس دنیا دے اوہدا یار مناؤندیاں گزر گئی میری عمر مدینے دے ٹبیاں دی۔ اب آخر میں جو مولا علی کے بارے میں آپ نے کہا، میری کیا جرأت کہ میں ان کے بارے میں کچھ کہوں۔ دعا کرو کہ وہ ہمارے بارے میں کچھ کہہ دیں۔